رونقاں ماہ رمضان دیاں، برکتاں ماہ رمضان دیاں، اس اللہ دے مہمان دیاں، رونقاں ماہ رمضان دیاں، اس اللہ دے مہمان دیاں، دل مومناں دے پر نور ہوئے، دل مومناں دے پر نور ہوئے، وچ خوشیاں دے مسرور ہوئے، سن سن کے آیاتاں قرآن دیاں، سن سن کے آیاتاں قرآن دیاں، رونقاں ماہ رمضان دیاں، اے برکتاں والا مہینہ اے خوشیاں والا خزینہ راتاں آئیاں رب نو منان دیاں، رونقاں ماہ رمضان دیاں۔ واجب الاحترام سامعین محترم، آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال، میرے اور تسندے دلاں دی بہار جناب محمد الرسول اللہ، گج وج کے بلند آواز نال درود دی چھل پاؤ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے 7 مارچ 2025 رمضان المبارک دا پہلا خطبہ جمعۃ المبارک، جس عظیم الشان فقید المثال خطبہ جمعۃ المبارک دا عنوان صدقہ خیرات دے ثمرات، میں جس مقام عالی شان اس وقت احباب دی چولیاں دی زینت کیتے، اللہ نے اس مقام اندر بڑے پیارے، بڑے احسن اور بڑے سونے انداز اندر نا اپنے نیک بندے اور بندیاں دا تذکرہ فرمایا ہے، انہاں لوگاں دا کہ جڑے لوگ اللہ نو قرض حسنہ دیندے نے، اللہ فرماندے نے میں رب دے راہ اندر مال خرچ کردے نے، صدقہ کردے نے، میں رب نو قرض حسنہ دیندے نے، پھر کل قیامت دا دن ہوئے گا انہاں نو دگنا کر کے عطا کر دیتا جائے گا، اور انہاں دا اجر نہ ضائع ہون والا ہے، انہاں دا اجر ہمیشہ برقرار رہے گا۔ اور غور فرمانا صدقہ سبحان اللہ، میرے اور تساندے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا صدقہ رد البلائے، آن والیاں مصیبتاں ٹال دیندہ ہے، آن والیاں پریشانیاں صدقہ ٹال دیندہ ہے، اور صدقہ اللہ دے غصے نو ختم کر دیندہ ہے، اللہ دے غضب نو ختم کر دیندہ ہے۔ پروانے ہو جڑا انسان رب دے راہ اندر خرچ کر دے، رب دے راہ اندر صدقہ کر دے، آقا نے فرمایا نبوت والی زبان چو فرمایا غربا مسکین تے صدقہ کرتا ہے، مال خرچ کرتا ہے، اللہ آسمان تے بیٹھیاں اندے منے دیکھ کے مسکرا پیندے نے۔
اور جندے منے اللہ دیکھ کے مسکرا پین ایمان نال دسی آجے ان دے عمال نامی اندرو اللہ نے سارے گناہ ویسی معاف فرما دیتے ہیں۔ صدقے والا عمل کوئی معمولی عمل نہیں، کوئی عام عمل نہیں، اور پھر اس مہینے اندر صدقہ کرنا، رمضان المبارک دے مہینے اندر صدقہ کرنا، یہ مہینے جن دے متعلق آمینہ دے در یتیم علیہ السلام نے فرمایا اے میرے صحابہ دی جماعت، اے جدو رمضان دا مہینہ آندہ ہے نا، اللہ جنات نو شیاطین نو جگڑ دیندے نے، توبہ نو قبول فرما لیندے نے۔ پھر اللہ نے اس مہینے اندر ایک رات ایسی رکھی ہے جیڑی 1000 مہینیاں چو بہتر رات ہے۔ اس مہینے اندر ایک نیکی تو 700 تک نیکی جاندی ہے، اور جڑے لوگ صدقہ کرتے نے، رب دے راہ چ مال خرچ کرتے نے، وہ مبارک دے حقدار نے، اور رب دے کولوں بے شمار انعامات پا رہے نے۔ اے غور فرمانا، خالق کائنات نے آسمان تو کیمرہ فٹ فرمایا ہے، اس کیمرے نے نقشہ اپنے انداز اندر کینچ فرمایا ہے، اور انداز بڑا پیارا ہے۔ آوازاں دیئے مولا فرماندے نے ان المصدقین والمتصدقات وَأَقْرِضُوا اللَّهَ قَرْضًا حَسَنًا يُضَاعِفُ لَهُمْ وَلَهُمْ أَجْرٌ كَرِيمٌ۔ اللہ فرماندے نے اے میرے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، فرمایا سنیں اپنی نبوت والی زبان تو اعلان فرما دے ہو، اور دنیا جہان دیا لوگاں نو دس دے ہو، اور واہ قرآن میں تیری عظمت تو قربان جاواں، قرآن میں تیری لذت تو قربان جاواں، قرآن میں تیری مٹھاس تو قربان جاواں۔ اے او بابرکت کتاب ہے، او عظمت والی کتاب ہے، او شان والی رفت والی تے بلندی والی کتاب ہے، جس کتاب نو اللہ نے اس بابرکت مہینے اندر نازل فرمایا ہے۔ اللہ فرماندے نے شہر رمضان الذی انزل فیہ القرآن، فرمایا سنیا اساں رمضان المبارک دے مہینے اندر، بابرکت مہینے اندر، خوشیاں والے مہینے اندر، جو مہینہ مومنہ واسطے موسم بہار دا مہینہ بن کر کے آیا ہے، مومنہ واسطے خوشیاں لے کر کے آیا ہے، اور مومنہ واسطے رحمت لے کر کے آیا ہے۔ فرمایا سنیا اساں نے اس مہینے اندر قرآن نو نازل فرمایا ہے، اور اللہ نے پاک چٹھی جس فرشتے دے ہاتھ اندر بھیجیے، جس فرشتے دے تھرو اللہ نے آپ تے نازل فرمائیے، اللہ نے اس فرشتے نے نوریاں دا سردار بنا دیتا ہے، اور جس نبی تے چٹھی اتاری گئی ہے، جس نبی تے قرآن نازل کر دیتا گیا ہے، جس نبی تے پاک چٹھی آئی ہے، اللہ نے سارے نبیان دا امام بنا دیتا ہے، سارے نبیان دا امام الانبیاء بنا دیتا ہے، اور اللہ جے قرآن پہاڑاں تے نازل کر دیں دے، پہاڑ روئیں دی طرح ریزہ ریزہ ہو جان دے۔ اللہ نے اے بابرکت کتاب، عظمت والی کتاب، شان والی کتاب، رفت والی کتاب، بلندی والی کتاب اتاری ہے میرے تے تساں دے پیر مرشد جناب محمد
صلی اللہ علیہ وسلم تے سینہ پاک تے اللہ نے نازل فرمائی ہے اور واہ قرآن میں تیری لذت تو قربان جاواں اللہ فرماندے نے ان المصدقین والمتصدقات واقرضوا اللہ قرضا حسنا یضاعف لهم ولهم اجر کریم فرمایا سونے جڑے مرد تے جڑیاں عورتاں میں رب نو کر دے حسنہ دین دینے فرمایا سونے کل قیامت والے دن انہاں نو دگنا اجر عطا کر دیتا جائے گا اور او اجر عطا کر دیتا جائے گا جڑا اجر کدے بھی ختم نہیں ہوئے گا اندے تو مراد اے آ جڑے لوگ رب دے راہ اندر صدقہ کر دینے صدقہ خیرات کر دینے نہیں سمجھیو قرآن دا دوسرا مقام ہے ایتر میرے من تکنا ذرا پروانے ہو اور واہ قرآن میں تیری لذت تو قربان جاوا ایتھے صرف اشارہ کرنا چاہنا وا ایتھے بھی اللہ نے صدقہ کرنے والے مرد اور صدقہ کرنے والیاں عورتاں دا تذکرہ فرمایا ہے بلکہ کلے صدقے دے تذکرہ نہیں فرمایا اللہ فرماندے نے بہت زیادہ صدقہ کرنے والے مرد اور بہت زیادہ صدقہ کرنے والیاں عورتاں غور فرمانا درا اللہ فرماندے نے ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات والصادقین والصادقات والصابرین والصابرات والخاشعین والخاشعات والمتصدقین والمتصدقات والصائمین والصائمات والحافظین فرجہم والحافظات والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لهم مغفرتا واجرا عظیم اور واہ قرآن میں تیری لذت تو قربان جاواں آواز دا صرف تھوڑا جا والیوم کھول دیو آواز دا غور فرمانا درا اور واہ قرآن میں تیری لذت تو قربان جاواں قرآن میں تیری عظمت تو قربان جاواں قرآن میں تیری مٹھاس تو قربان جاواں ایتھے بھی اللہ نے صدقہ کرنے والے مرد اور صدقہ کرنے والیاں عورتاں دا تذکرہ فرمایا ہے صدقہ خیرات دے ثمرات اور جڑے لوگ رب دے راہ اندر صدقہ کر دینے اللہ نو کتنے پیارے لگ دینے اللہ نو کتنے سونے لگ دینے الہ آباد والیو رب دا واسطہ دے کر کے کہاں گا ایتر میرے من تکے آجے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہر روز صبح دے وقت اللہ تعالیٰ دو فرشتیاں زمین تے نازل کر دینے جڑا پہلا فرشتہ ہے اس بندے واسطے دعا کردہ ہے جڑا رب دے راہ اندر صدقہ کردہ ہے رب دے راہ اندر مال خرچ کردہ ہے ان دے واسطے فرشتہ رحمت دیاں دعاواں کردہ ہے اور دوسرا او بدبخت انسان او بخیل انسان او کنجوس انسان جنو اللہ نے دولتاں بھی عطا کی تھیاں نے جائداتاں تے مربیاں تے کوٹھیاں دا بھی مالک بنا دیتا ہے اللہ نے رزق وافر مقدار اندر عطا فرمایا ہے پر انسان بخیل کنجوس ہے رب دے راج مال خرچ نہیں کردہ دوسرا فرشتہ ان دے واسطے بد دعا کردہ ہے پروانیوں اتھی بس نہیں نا دوسری حدیث سننا درا میں قربان جاواں اللہ
دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا انسان صدقہ کردہ رب دے راہ اندر غربا مسکینہ لوگاں تے صدقہ کردہ ہے ماڑیاں لوگاں تے صدقہ کردہ ہے جڑے صدقے دے حقدار نے انہاں نو صدقہ دیندہ ہے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میرے صحابہ دی جماعت اللہ آسمان تے بیٹھا اپنے بندے منے دیکھ کے مسکرا پیندا ہے کہو سبحان اللہ اللہ اپنے بندے منے دیکھ کے آسمان دیاں بلندیاں تے مسکرا پیندے نے سبحان اللہ اور میرا ایمان ہے میرا یقین ہے جندے منے آسمان والا رب دیکھ کر کے مسکرا پوے میرا رب انہوں ویسے ہی معاف فرما دیندہ ہے واہ اللہ میں تیریاں قدرتاں تو قربان جاواں اللہ میں تیریاں شانوں تو قربان جاواں الہباد والی ادھر میرے منے تکے آجے کیڑی گل میں دسنا چاہنا وا حدیث اندر لکھی آئے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے ایک نوجوان اس طرح کھڑا ہے تے آسمان منے دیکھ دائے آسمان تو آواز آن دیئے اللہ بدلہ نو حکم تے آڈر جاری فرما دین دینے حدیث اندر لکھے آئے اللہ اس بندے دا نام بھی لے لین دینے فلاں بن فلاں انسان ان دے باغ اندر چلے جاؤ جا کر کے اتھے برسو اتھے بارش کر دے ہو یہ جڑا نوجوان ہے جن نے بدلان دی اندروں آواز سنی ہے اس طرح بدلان دا پیچھا کردہ اس مقام تے پہنچ جاتا ہے حدیث اندر لکھی آئے یہ نوجوان کی جا کر کے دیکھ دا ہے ایک مخصوص جاگہ ہے اتھے بارش نادل ہون دیئے اتھے رب دی رحمت جوش اندر آن دیئے پانی جمع ہو رہے آئے پھر پانی اس طرح کے خالی اندر جا رہے آئے جدر نو پانی جا رہے آئے یہ نوجوان پانی دے نال نال جا رہے آئے کی جا کر کے دیکھ دائے ایک نوجوان ہے اس طرح اس خالے دے اندروں پانی لیندہ ہے کئی نال جا اپنے بیلچے دے نال جا کوئی ہور اوزار ہے ان دے نال پانی اس طرح اپنی فصل اندر پاندہ ہے اپنی کھیلاں اندر پانی پارے آئے اے جو نوجوان پانی دے نال چل کر کے آیا ہے اس نوجوان نو مخاطب کر کے کہندا ہے نوجوان تیرا نام کی ہے جڑا نام آسمان تے لے آگے آسی اے نوجوان اپنا نام دسدا ہے میرا نام فلاں ہے فلاں بن فلاں فلاں قبیلے نال میں تعلق رکھن والا وا فلاں قبیلے اندر میں رہن والا وا اے جڑا نوجوان دے کولوں سوال کردا ہے نوجوان کہندا ہے آج آسمان دیاں بلندیاں تے تیرا نام لے آگے آئے ان دی وجہ کی ہے اے نوجوان اس طرح اپنی فصل نو پانی دے رہے آئے اپنے باغات نو پانی دے رہے آئے نال مسکرا پیندا ہے کہندا جدوں میرے باغ تیار ہو جاندا ہے جدوں میں پھل تیار ہو جاندے نے پھر انہاں دے میں 3 حصے کر لینا وا ادھر میرے من تکیا جے پروانے ہو پہلا حصہ غریباں مسکیناں تے غرباں اندر تقسیم کر دینا وا دوسرا حصہ اس باغ اندر چھوڑ جانا وا تیسرا حصہ میرے بیوی تے بچیاں واسطے آ اللہ نو یہ میرا عمل بڑا پیارا لگدا ہے اللہ نو میرا عمل بڑا اچھا لگدا ہے غرباں مسکیناں تے صدقہ کریا کر جڑے صدقے دے حقدار نے انہاں نو صدقہ دیا کر رب دا واسطہ دے کر کے کہاں گا آسمان والا رب تینو دنیا تے بھی عزت والا بنا دے گا تے کل قیامت والے دن بھی عزت والا بنا دے گا رب تیرا اندر صدقہ خیرات کریا کرو اور قربان جاواں صدقہ رد البلائے آن والیاں پریشانیاں مصیبتاں دے دکھ ٹال دیندا ہے ادھر میرے من تکیا جے پروانے ہو اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو کل قیامت دا دن ہوئے گا رب نفسی نفسی دا عالم ہوئے گا ہر بندہ پریشان ہوئے گا کوئی کسے دے کم نہیں آئے گا
مومن انسان جڑا رب دے راہ اندر صدقہ کردا رہا ہے اے جڑا صدقہ ہے کل قیامت والے دن اندے تے پرچھاواں بن جائے گا سبحان اللہ اس طرح جدھر نو جائے گا صدقہ اندے اوپر چلدا جائے گا اندے واسطے پرچھاواں بن جائے گا صدقے والا عمل کوئی عام عمل نہیں دا اور واہ قرآن میں تیری لذت تو قربان جاواں اور قرآن میں تیری مٹھاس تو قربان جاواں اللہ فرماندے نے ان المصدقین والمتصدقات وَأَقْرِضُوا اللَّهَ قَرْضًا حَسَنًا يُضَاعِفُ لَهُمْ وَلَهُمْ أَجْرٌ كَرِيمٌ فرمایا سونیا بے شک جڑے مرد جڑیاں عورتاں میں رب نو کردے حسنا دیندے نے میں رب دی راہ اندر صدقہ کردے نے فرمایا سونیا انہاں واسطے دگنا اجر ہے اور انہاں دا اجر ہوئے جڑا کدے بھی ضائع نہیں ہوئے گا ادھر میرے منے تکیا جے پروانے ہو رب دا واسطہ دے کر کے کہاں گا صدقے والا عمل کوئی عام عمل نہیں صدقے والا عمل کوئی معمولی عمل نہیں سعودیہ دا ایک شہر الریاض تسی جان دے ہو الریاض شہر دے اندر ایک بہت بڑا تاجر ریا کردہ سی مولانا عبدالمالک مجاہد حفیظہ اللہ تعالی نے اپنی کتاب اندر واقعہ نقل کیتا ہے ادھر میرے منے تکے آجے صدقے دا عمل کوئی عام عمل نہیں کوئی معمولی عمل نہیں مولانا عبدالمالک مجاہد حفیظہ اللہ تعالی نے لکھے آئے سعودیہ دا ایک شہر الریاض ہے الریاض دے اندر ایک بہت بڑا تاجر ریا کردہ سی ایک بہت بڑا چودھری تے سردار ریا کردہ سی بہت زیادہ ملازم رکھے ہوئے سی اپنے گھر دے اندروں نکلدا سی بہت کام نکلدا سی جڑا کام کرنے ملازمہ نے کرنا ہے او وقت بھی آیا رب منو آزمائش آ گئی رب منو کوئی آزمائش ایسی آ گئی ان دی طبیعت دن با دن خراب ہونی شروع ہو گئی سعودیہ دے بڑے بڑے ڈاکٹرانوں ملدا ہے مشینہ دس دیاں نے تو چند دن دا مہمان ہے تینوں کینسر ہو گیا ہے چند گھنٹیاں دا مہمان ہے چند دناں دا مہمان ہے جو کرنا ہی کر لے رب نو راضی کر لے رب نو خوش کر لے اے نوجوان اپنے گھر اندر لوٹے آئے بڑا پریشان ہے بڑا غم زدہ ہے فوراً امریکہ دا ویزا لواندا ہے امریکہ اندر پہنچ جاندا ہے امریکہ دے بڑے بڑے ڈاکٹرانوں جا کر کے ملدا ہے تے ڈاکٹرانال جدو ملاقات ہوندی ہے امریکہ دے بہت بڑے ڈاکٹر نے وہ بھی داستے نے تصدیق کر دیندے نے چند دن دا تو مہمان ہے کینسر تیرے جسم اندر بہت زیادہ پھیل گیا ہے ہن تو نہیں بچ سکنا ہے گھر اندر لوٹ جا اپنے بچیاں نو جا کر کے کہہ دے اپنی بیوی نو جا کر کے کہہ دے رشتہ داران نو جا کر کے کہہ دے اہل و عیال نو جا کر کے کہہ دے کنبے قبیلے والیاں نو جا کر کے کہہ دے میریاں خدمتاں کر لو چند گھنٹیاں دا میں مہمان چند منٹاں دا میں مہمان مینوں موت دا پیغام آن والا ہے بڑا مایوس ہے گھر اندر لوٹیا الریاض شہر دی اندر واپس آیا ایک دن گھر بیٹھیاں دل اندر گل آئی آج کیوں نہ ہووے کسائی دے کولو جن دے کولو گوشت لے کر کے دے ملازم آندے سن دل اندر گل آئی آج گوشت میں خود لے کر کے آنا وا کسائی دے کول گوشت لین جاندا ہے کی دیکھ دائے کسائی نال گفتگو کر رہے آئے نال گوشت دا آرڈر دے دیندا ہے کی دیکھ دائے ایک خاتون ایک عورت بڑی شرم و حیا والی انہیں اس طرح برخہ پہنے آئے حجاب کیتا ہویا ہے یہ جڑا کسائی ہے گوشت صاحب کر دے تے گوشت دے نالو جڑے
گوشت دے نالو جڑا سامان اتردا ہے چربی اتردی ہے زمین تے سٹ دیندا ہے اے عورت اٹھاندی ہے چربی شاپر اندر پا لیندی ہے اے جڑا الریاض دا چودھری تے سردار ہے جنوں ڈاکٹراں تے حکیماں تے طبیباں نے کہہ دیتا ہے چند دن دا تو مہمان ہے دنیا تو جان والا ہے اپنی اکھاں نال مندر دیکھدا ہے آخر کر کے اس عورت دا پیچھا کردا ہے پھر آ کر کے اس نوجوان نو پوچھدا ہے گوشت والے کسائی نو اے عورت کون ہے تے کیڑے محلے اندر رہن والی ہے کیڑی جگہ تے رہن والی ہے کی اینوں ایسی مجبوری ہے ایک کسائی کہن لگا جدوں میں گوشت کرنا روٹین دے مطابق ہر روز عورت میرے قریب آ جاندی ہے چربی اٹھاندی ہے تے شاپر اندر جمع کر لیندی ہے اندے نکے نکے بچے نے اندا خامن دنیا تو چلا گیا ہے اندا خامن دنیا تو رحلت فرما گیا ہے دعا کریا کر رب کسے دا محتاج نہ بنا دے آمین کہو دعا کریا کر میرا رب کسے دا محتاج نہ بنا دے غربت رول دین دیجے دعا کریا کر مالکا اسی ساڑے حالات جس طرح دے بھی آ جان اسی تیری رضا تے ہمیشہ راضی رہی ہے الہباد والیو اس کسائی نو مخاطب کر کے کہندا ہے اور نوجوان اے عورت جدو آئے گی میرے خاتی اندر انہوں تو گوشت دے دینا ہے تے بڑا بہترین گوشت دینا ہے بڑا بھی آئی بھی گوشت دینا ہے اس طرح نوجوان چودھری تے سردار الریاض دا ڈیرے دار اپنا سامان لیندہ گوشت لیندہ ہے کار اندر آ جاندہ ہے ان بڑا مایوس ہے استغفار کرتا ہے توبہ کرتا ہے جان دیو کسی انسان نو پتہ چل جائے میں چند دن دا مہمان پھر وہ بڑی رب رب کردا ہے اپنے رب نو راضی کرن دیاں کوششاں کردا ہے اے نوجوان اپنے رب نو خوش کر رہا ہے رب نو راضی کر رہا ہے کافی دن گزر گئے دل تے گل آئی آج کیوں نہ ہوئے میں دوبارہ انہاں ڈاکٹران دے کل جاواں سعودیہ دی اندر دوبارہ انہاں ڈاکٹران دے کل جاندا ہے جا کر کے اپنا علاج کرواندا ہے اور الہباد والیو رب دا واسطہ دے کر کے کہاں گا صدقے والا عمل کوئی معمولی عمل نہیں جے تسی جان دیو کینسر والی بیماری ایسی بیماری ہے ڈاکٹر بھی لا جواب ہو جاندے نے ڈاکٹر تے حکیم تے طبیب بھی جواب دے دیندے نے پرواہ مالکا میں تیریاں قدرتاں تو قربان جاواں اللہ میں تیریاں شاناں تو قربان جاواں اللہ تین کون کہے انج نہیں تا انج کرنا الہباد والیو آیا اس طرح ڈاکٹر دے کول اوہو مشینہ نے جنہ مشینہ نے چند دن دا مہمان دسیا سی اوہو مشینہ نے جڑیاں مشینہ نے دسیا سی تینوں موت دا پیغام آن والا ہے چند دن دا تو مہمان ہے رپورٹاں آئیاں نے اللہ نے بالکل صحت مند بنا دیتا ہے اللہ نے شفاواں عطا کر دیتیاں نے دل نو سکون نہ آیا راتوں رات امریکہ دی جناب ٹکٹ لیندا ہے صبح ویزا لگ جاندا ہے امریکہ اندر پہنچ جاندا ہے انہاں ڈاکٹراں نو جا کر کے ملدا ہے جنہاں ڈاکٹراں نے کیا سی چند دن دا مہمان ہے امریکہ اندر گیا ہے انہاں ڈاکٹراں نے چیک کیتا ہے رپورٹاں آئیاں کہنے لگے نوجواناں سی حیران اس گل دے چند مہینے پہلا تو ساڈے کول آیا اسی تینوں کیا تو مہمان چند مہینے آدھا چند کہٹیاں دا تو مہمان ہے ہن حیرانگی اس گل دیئے اوہو مشینہ نے اوہو سسٹم ہے سب کچھ ایک رپورٹ آ رہی ہے اللہ نے تینوں شفاواں عطا فرما دیتیاں نے آسمان وال چہرہ اٹھاندا ہے اکھاں اندر آنسو آ جاندے نے تے رو کر کے پتہ ہی کی کہندا ہے الحمدللہ رب العالمین الحمدللہ رب العالمین
सारियां तारीफां मेरे रब वास्ते ने, ये मेरे रब दी शान है। डॉक्टरां ने बैठा लिया, डॉक्टर पुछदे ने नौजवाना गल साडी समझ चो बाहर है, तू साडे कोल चंद महीने पहला आया, असी तेनू जवाब दे दिता, ला जवाब कर दिता। मुस्कुरा करके कहंदा है दुनिया दे डॉक्टर ते हकीम ते तबीब ला जवाब कर सकते ने, पर ओ समान वाला रब रहमान कदे ला जवाब नहीं कर सकता। वो तो अपने बंदियां नाल बड़ा प्यार करता है, अपने बंदियां नाल बड़ी मुहब्बत फरमांदा है। सुभान अल्लाह। इन्हां ने डॉक्टरां दे कोलों पुछया तू कैसा ऐसा अमल कीता है जिस अमल दी वजह तो अल्लाह ने तेनू शिफावां अता फरमा दित्तियां ने। कहन लगा बेवा औरत सी, निक्के निक्के बच्चे सी, कसाई दे कोलों सिर्फ उन्होंने गोश्त लै करके देना वा, कोई ज्यादा वड्डा अमल तो मैं नहीं कीता। लगता है अल्लाह ने मेरा अमल कबूल फरमा लिया है, उस अमल की वजह तो अल्लाह ने मैनू शिफावां अता फरमा दित्तियां ने। इलाहाबाद वालियो सदके वाला अमल कोई आम अमल नहीं जे, सदके वाला अमल कोई मामूली अमल नहीं जे। अल्लाह दे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया ए मेरे सहाबा दी जमात, बल्कि मोमिना दी मैं सिद्दीक़ा कायनात अम्मा जी आयशा सिद्दीक़ा सब कहो रज़ी अल्लाह तआला अन्हा बयान कर दिया ने। जड़ा माँ जी दा बेटा है वो बोलेगा अम्मा जी आयशा सिद्दीक़ा रज़ी अल्लाह तआला अन्हा, जरा प्यार नाल बोलो अम्मा जी आयशा सिद्दीक़ा रज़ी अल्लाह तआला अन्हा। और मैं माँ जी दा तज़किरा ना करा ते मैनू सुकून नहीं आएगा, फिर क्यों ना मैं मुहब्बत दा पैगाम दे जावां। की शान दसामी ऐशा दी, की शान दसामी ऐशा दी, जिंदी शान दे विच कुरआन आया। की शान दसामी ऐशा दी, जिंदी शान दे विच कुरआन आया। और जिंदे दर अक़दस ते चल चल के, और जिंदे दर अक़दस ते चल चल के जबरील भी करन सलाम आया। की शान दसामी ऐशा दी, जिंदी शान दे विच कुरआन आया। और जिंदे दर अक़दस ते चल चल के जबरील भी करन सलाम आया। ओते बेटी पाक सिद्दीक़ दिए, ओते बेटी पाक सिद्दीक़ दिए। हर बाप नु बेटी प्यारी होया कर दिए। वाह सिद्दीक़ मैं तेरी बेटी दी असमत तो कुर्बान जावा। वाह अबू बकर सिद्दीक़ रज़ी अल्लाह तआला अन्हु, मैं तोड़ी बेटी सैयदा आयशा दी असमत तो जग वार देवा। अपनी अम्मी प्यारी अम्मी जान अम्मा जी आयशा तो जग वार देवा। फरमांदे ने की शान दसामी ऐशा दी, जिंदी शान दे विच कुरआन आया। जिंदे दर अक़दस ते चल चल के जबरील भी करन सलाम आया। ओते बेटी पाक सिद्दीक़ दिए, उनदे शोहर नबी सहारे ने, असहाब नबी दे प्यारे ने, असहाब नबी दे प्यारे ने। जिन्ना तन मन धन तीन तो वारे ने। अम्मा जी आयशा सिद्दीक़ा ना बोले आ जाए तो कोई फड़ के खड़ लेगा, ना बोले आ जाए। अम्मा जी आयशा सिद्दीक़ा रज़ी अल्लाह तआला अन्हा बयान कर दिया ने मेरे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम दी जिंदगी अंदर सूरज नूं ग्रहण हो गया। मेरे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम फौरन मस्जिद नबी अंदर आए, सहाबा जमा हो गए, आपने जमात करवाई। अम्मा जी आयशा सिद्दीक़ा रज़ी अल्लाह तआला अन्हा बयान कर दिया ने मेरे नबी ने पहली रकत अंदर
میرے سرتاج نے پہلی رکعت دے اندر بہت لمبا قیام کیتا، بڑا لمبا قیام کیتا. پھر میرے نبی رکوع اندر گئے نے، میرے نبی نے بڑا لمبا رکوع کیتا. پھر میرے نبی رکوع تو کھڑے ہوئے نے، بڑی دیر کھڑے رہ، رب دیاں تسبیحاں بیان فرماندے رہ. پھر میرے سرتاج اماں جی ایسا بیان کر دیاں نے، میرے سرتاج محمد صلی اللہ علیہ وسلم سجدے اندر گئے، بڑا لمبا میرے نبی نے سجدہ کیتا. میرے نبی نے نماز نو مکمل کیتا، میرے نبی نے سلام پھیریا. ایتھے ایک مسئلہ سمجھ کے لے جایا جے. میرے نبی کھڑے ہوئے، صحابہ نو واز فرمائی، صحابہ نو خطبہ ارشاد فرمایا. آقا فرماندے نے صحابیو چاند تے سورج، چاند تے سورج اے رب دیاں نشانیاں نے. سبحان اللہ. آقا فرماندے نے صحابیو سورج نو گرین ہو جائے، چاند نو گرین ہو جائے. ساڈے معاشرے اندر نا جہالت بڑی ہے. کئی آندے نے کسی عورت نو بچہ ہونے والا ہے نا، اسی کہنے ہیں سورج گرین لگ گیا، چاند گرین لگ گیا ہے. عورت چلتی پھرتی رہے، بیٹھے نا. اگر بیٹھے گی ہو سکتا ہے بچے تے کسے بچے دے جسم دا کوئی حصہ کٹیا نہ ہوئے. جدو بچے نو جنم دے گی ہو سکتا ہے بچے دی ایک آنکھ نہ ہوئے، بچے دے ایک پیر نہ ہوئے. جہالت ساڈے اندر بھی عام جہالت ہے. میرے نبی نے تھے ایک مسئلہ سمجھایا. آقا فرماندے نے صحابیو خوشی یا غمی ہوئے، سورج گرین خوشی تے غمی نال نہیں لگیا کردا. اے سورج تے چاند رب دیاں نشانیاں نے. آقا فرماندے نے جدو سورج گرین ہو جائے، چاند نو گرین ہو جائے، آقا فرماندے نے تکبیرات پڑھیا کرو، تسبیحات کریا کرو. آقا فرماندے نے نماز پڑھیا کرو. جڑی میرے نبی نے اس حدیث اندر بات آخری بیان فرمائی. آقا فرماندے نے رب دے راہ اندر صدقہ کریا کرو، صدقے دی وجہ تو اللہ سورج گرین چاند گرین ختم فرما دے گا. آقا فرماندے نے رب دے راہ اندر صدقہ کریا کرو. صدقہ کرنا بہت بڑا عمل ہے. الہ آباد والیو ادھر میرے منے تکے آجے، اجے نہیں سمجھیو. آؤ میں توڑی ملاقات نبی دیکھ صحابی نل کروا دیواں. نام حضرت ابو امامہ سب کہو رضی اللہ بیان کرتے نے. میرے آقا نے فرمایا صحابیو جنہوں بیماری لگ جائے نا، بیمار ہو جائے، رب دے راہ صدقہ دے وے، رب بیماریاں ختم فرما دے گا. جڑا کہندہ ہے نا حضرت لکھان دے لکھ لا بیٹھا ماں، بیماری تو جان نہیں چھٹ دی. ڈاکٹر تے حکیم کوئی نہیں چھڑیا، پر بیماری تو جان نہیں چھٹ دی. یہ چھٹنی بھی نہیں دی. کیوں؟ صدقہ اسی دین دے نہیں رب دے راہ. میرے نبی نے فرمایا کہ رب دے راہ صدقہ دیو، اللہ تمام بیماریاں تو شفا عطا فرما دے گا. کوئی ایمان نال دسو، حضرت انس رضی اللہ تعالیٰ نے بیان کر دینے صدقے دا عمل کوئی عام نہیں. فرمایا صدقہ اللہ دے غصے نو ٹھنڈیاں کر دیندہ ہے. کہو سبحان اللہ. اس تو بڑا کوئی عمل ہے گا کہ جڑا صدقہ رب دے راج دئیے تے رب دے غضب نو غصے نو ٹھنڈیاں فرما دے. دنال پتہ کی فرمایا؟ آپ فرماندے نے توڑیاں بیماریاں نو صدقہ ختم فرما دے گا. تے رب کو لو دعاواں کریا کرو تے کثرت نال کریا کرو. میرے نبی دے الفاظ نے دو باتیں آپ نے ارشاد فرمائیاں، اور ان دے متعلق میں توڑی نظر ایک واقعہ کرا. امام حجر اسقلانی رحمت اللہ علیہ نے اپنی کتاب اندر نقل کیتا ہے. ادھر میرے من تکے آجے سید عبداللہ مبارک رحمت اللہ علیہ انہاں دے کول ایک نوجوان آیا. آ کر کے کہنے لگا حضرت 7 سال گزر گئے نے، گھٹنیاں تے پھوڑا بن گیا ہے، تکلیف اندر
بڑی تکلیف تے درد ہوتی ہے، کوئی علاج دسو۔ امام صاحب نے خو حدیث بیان فرمائی، سید عبداللہ مبارک رحمت اللہ علیہ نے، سید عبداللہ مبارک رحمت اللہ علیہ فرمان لگے، نوجوان رب دے راہ اندر صدقہ کریا کر، صدقہ تیریاں پریشانیاں بھی دور کر دے گا، صدقہ تیریاں تکلیفاں بھی دور کر دے گا، صدقہ تیریاں بیماریاں بھی دور فرما دے گا۔ امام صاحب فرمان لگے، اور نوجوانہ اس وقت پانی دی بڑی قلت ہویا کرتی سی، فرمان لگے اس طرح کر ایک کنواں بنوا جتھوں لوگ پانی آ کر کے لے کر کے جان، لوگ پانی پین، اے بہت بڑا صدقہ ہے۔ امام صاحب فرمان لگے، اے عمل کر، عمل دی وجہ تو اللہ تینوں شفا عطا فرما دے گا۔ اے نوجوان واپس آیا جنہوں 7 سال گزر گئے نے، بیماری اندر مبتلا ہے، او بیمار ہو، لاچار ہو، رب دا واسطہ دے کر کے کہا گا اس فقیر دیاں گلاں نو ضائع نہ کر دے آجے، میں توڑے سامنے درد دل لے کر کے آیا ہوں، کوئی ضرورت نہیں کسے حکیم کل جان دی، کوئی ضرورت نہیں کسے طبیب کل جان دی، کوئی ضرورت نہیں کسے ڈاکٹر کل جان دی، یقین کر تے رب تے کر، بھروسہ کر تے رب تے کر، ہر روز صدقہ دینا تیرا کام میں، تینوں شفا عطا فرما دینی رب رحمان دا کام میں۔ اے نوجوان آیا جنہوں 7 سال گزر گئے نے، گھٹنیاں تے پھوڑا ہے، 7 سال گزر گئے نے، تکلیف اندر مبتلا ہے، آیا فوراں پانی دا کنواں بنوایا ہے، لوگ پانی استعمال کر رہے ہیں، لوگ پانی لے کر کے جا رہے ہیں۔ اللہ نے اندہ عمل اتنا پسند آیا ہے، میرے رب نے انہوں شفا عطا فرما دیتیاں نے، میرے رب نے ان مکمل شفا عطا فرما دیتیاں نے، اور سبحان اللہ میں قربان جاواں الہ آباد والیو، ایک بابرکت مہینہ، خوشیوں والا مہینہ، موسم بہار دا مہینہ، ان دی اندر زیادہ تو زیادہ صدقہ کرو، اور چلو زیادہ نہیں روٹین بناؤ، ہر روز میں 10 روپے صدقے اندر دینے نے، اپنے رزق حلال دی اندر 10 دی روٹین بنا لو، 50 دی روٹین بنا لو، 100 دی بنا لو، 500 دی بنا لو، 1000 دی بنا لو، جنہی اللہ نے طاقتہ تے حمدہ عطا فرمائیاں نے، کسے کل طاقت 50 روپیاں دیئے، ہر روز دا صدقہ کرے، میرا ربوں دی زندگی جو غم مٹا دے گا۔ آخری حدیث سنو تے گل مقامہ، اے رمضان المبارک دا مہینہ، بابرکت مہینہ، خوشیاں والا مہینہ، جو مومنہ واسطے موسم بہار دا مہینہ بن کر کے آیا ہے، ہندی اندر صدقہ کرو گے، اور کتنا عظمت والا مہینہ ہے۔ آقا نے فرمایا صحابیو، اللہ تعالی حدیث سن کے تڑپ جایا جے، کھل کھلا جایا جے، لہلہا جایا جے، اور میرا یقین ہے، میرا ایمان ہے، جدو اے حدیث مومن سندہ ہے، مومن دے چہرے تے مسکراہٹاں آ جاندیاں نے۔ آقا فرمان دے نہیں، اللہ ہر روز ہر افطاری دے وقت کئی گنہگارانو جہنم تو آزاد کر کے جنت دے ٹکڑ الاٹ فرما دیندے نے۔ میرے آقا نے فرمایا ایتھی بس نہیں، اگلی حدیث فرمایا ہر روز ہر دن تے ہر رات، رمضان اندر اے مہینہ کوئی معمولی مہینہ نہیں، فرمایا ہر دن تے ہر رات اللہ ایک دعانو قبول فرما لیندے نے۔ اللہ ساڈا بھی شمار انہاں لوگاں اندر کر دے۔ قرآن کہندہ فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ۔ فرمایا کامیاب نے وہ لوگ جنہاں نو جہنم تو بچا لیا گیا، جنت اندر داخل کر دیتا گیا۔ مالکہ تینو تیری رحیمی کریمی دا واسطائی، اللہ تینو تیرے کہون دا واسطائی، گنہگار بڑے ہاں، سیاکار بڑے ہاں، پاپی بڑے ہاں، مجرم بڑے ہاں، اپنی زبان چکرار کیتی بیٹھے ہاں، اللہ ساڈا بھی شمار انہاں لوگاں اندر فرما دے۔ آمین کہہ دیو، اللہ ساڈا شمار بھی انہاں لوگاں اندر فرما دے۔
اور محبت دے چند جملے سنو تے کل مقام فرماندے نے مہمان رب دا مہینہ ہے یارو مہمان رب دا مہینہ ہے یارو بخشش دا اللہ خزینہ ہے یارو مہمان رب دا مہینہ ہے یارو بخشش دا اللہ خزینہ ہے یارو لٹ لو بہاراں رمضان آیا لٹ لو بہاراں رب دا مہمان آیا افطاری دے ویلے زمزم کھجوراں افطاری دے ویلے زمزم کھجوراں افطاری دے ویلے زمزم کھجوراں جنت چمیل سن سونی اہوراں افطاری دے ویلے زمزم کھجوراں جنت چمیل سن سونی اہوراں لٹ لو بہاراں رمضان آیا لٹ لو بہاراں رب دا مہمان آیا تے آمین کی آجے دعا کریے اے خو مہینہ ہی ہووے دعا کریے اے خو مہینہ ہی ہووے عبدالرشید صاحب دعا کریے اے خو مہینہ ہی ہووے مکہ بھی ہووے مدینہ بھی ہووے دعا کریے اے خو مہینہ ہی ہووے مدینہ بھی ہووے لٹ لو بہاراں رمضان آیا لٹ لو بہاراں رب دا مہمان آیا آخر دعوانا الحمدللہ رب العالمین.